جن حق دارا وکھایا ہے ساڈا دین ایمان بچایا ہے باطلوں کھول وکھایا ہے توا کفر دے منہ تے لایا ہے جن دین نبی سمجھایا ہے جن دین نبی سمجھایا ہے او فضل احمد آیا ہے میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا نہ ڈردا ہے نہ ہردا ہے گل شیراں وانگوں کردا ہے نہ ڈردا ہے نہ ہردا ہے گل شیراں وانگوں کردا ہے منبر اُتے بیٹھ کے چشتی منبر اُتے بیٹھ کے چشتی حق بیانی کردا ہے میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا دل اجالے ہو جاندے جدو چشتی نظری آندے دل اجالے ہو جاندے جدو چشتی نظری آندے عقلاں والے بہ جاندے عقلاں والے بہ جاندے جدو چشتی سامنے آندے میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا غیرت شرم و حیا دی گل دسدا ہے اے ساری غیرت شرم و حیا دی گل دسدا ہے اے ساری او گل کی سمجھے چشتی دی او گل کی سمجھے چشتی دی جدی مت سکول نے ماری میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا چٹا امامہ کالیاں زلفاں پھل گلاب دے جھڑ دے چٹا امامہ کالیاں زلفاں پھل گلاب دے جھڑ دے چشتی نو ویکھ کے نیچری چور چشتی نو ویکھ کے نیچری چوہے کھڈاں دے وچ وڑ دے میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا حق دی گل کردا اے تے پھلاں دے نال سجدے حق دی گل کردا اے تے پھلاں دے نال سجدے باطل چیخاں ماردا اے باطل چیخاں ماردا جدو چشتی سٹیج تے گجدے میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا جو کوئی جس دا عاشق ہوندا اسے دی گل کر دے جو کوئی جس دا عاشق ہوندا اسے دی گل کر دے سو سو مکر بہانے کر کے سو سو مکر بہانے کر کے او دے مرنے مر دے میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا صحبت مجلس میرے شفیع دی بہتر نفل نمازوں صحبت مجلس میرے شفیع دی بہتر نفل نمازوں ہک ہک سخن شریف انہاں دا ہک ہک سخن شریف انہاں دا محرم کردہ رازوں میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا او فیض کدے نہیں پا سکدا جو بیلی ہووے سب دا او فیض کدے نہیں پا سکدا جو بیلی ہووے سب دا حسن ایک دردہ ہو کے رہیے حسن ایک دردہ ہو کے رہیے تے پھر سب کچھ لبدا میرا چشتی سونا میرا چشتی سونا حق چشتی حق چشتی رکھ اک دے تھلے دی اپنی جڑی پھر دی آوارہ نہیں بچدی پڑھ کلمہ دی اسکول گھلیں گل تیرے منہ تے نہیں جچدی جتے اندر خون حرام دا اے انہوں غیرت دی گل نہیں پچدی جنہوں قبر دی سختی یاد ہوئے او تچدی دی شادیاں تے نہیں نچدی کوئی جوڑا خنجران دا کوئی جوڑا خنجران دا او نچن تے گان والا کم ہوندا اے کنجران دا او نچن تے گان والا کم ہوندا اے کنجران دا او نچن تے گان والا کم ہوندا اے کنجران دا او نچن تے گان والا اللہ اکبر یا رسول اللہ یا غوثیہ حق چار یار علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ
چشتی حق چشتی رکھ اکھ دے تھلے دی اپنی جڑی پھر دی آوارہ نہیں بچدی پڑھ کلمہ دی اسکول گھلیں گل تیرے منہ تے نہیں جچدی جتے اندر خون حرام دائے انہوں غیرت دی گل نہیں پچدی جنوں قبر دی سختی یاد ہوئے او دھی شادیاں تے نہیں نچدی دھی شادیاں تے نہیں نچدی کوئی جوڑا خنجران دا کوئی جوڑا خنجران دا او نچن تے گان والا کم ہوندا ہے کنجران دا او نچن تے گان والا کم ہوندا ہے کنجران دا او نچن تے گان والا کم ہوندا ہے کنجران دا او نچن تے گان والا کم ہوندا ہے کنجران دا او نچن تے گان والا کم ہوندا ہے کنجران دا او نچن تے گان والا کم ہوندا ہے کنجران دا اسا کفر سمندر ڈبیاں نو یارو آن بچایا چشتی کوئی سمجھ نہیں بے سمجھانو سچا دین سنایا چشتی حق باطل دی پہچان ہو گئی ایسا سبق پڑھایا چشتی ساری عمر احسان نہیں دے سکدے جیڑا ادب سکھایا چشتی ادب سکھایا چشتی سونا چشتی صدا جیوے سونا چشتی صدا جیوے انہ دی چوکھٹ تو ساڈا سر نہ جدا تھیوے انہ دی چوکھٹ تو ساڈا سر نہ جدا تھیوے انہ دی چوکھٹ تو ساڈا سر نہ جدا تھیوے انہ دی چوکھٹ تو ساڈا سر نہ جدا تھیوے انہ دی چوکھٹ تو ساڈا سر نہ جدا تھیوے انہ دی چوکھٹ تو ساڈا سر نہ جدا تھیوے کر ہوش تو ٹی وی ویکھن دا اے کردا دین تو دورے چکلت یوس یہودیاں دا وچ آمدا باندر سورے بن غیرت مند دیوس نہ بن فرمیندا چشتی ضرورے رکھ شیشہ سامنے دکھ لیندا بس اے چشتی دا قصورے اے چشتی دا قصورے تیری غیرت جگیندا اے تیری غیرت جگیندا اے او تیرا کیویں دشمن ہے جیڑا عزت بچیندا اے او تیرا کیویں دشمن ہے جیڑا عزت بچیندا اے او تیرا کیویں دشمن ہے جیڑا عزت بچیندا اے او تیرا کیویں دشمن ہے جیڑا عزت بچیندا اے او تیرا کیویں دشمن ہے جیڑا عزت بچیندا اے او تیرا کیویں دشمن ہے جیڑا عزت بچیندا اے اسا ایسے ملک چ وسدے ہیں جتھے ہر بندہ ٹھگ بازے جتھے ڈھڈل ملاں وسدے ہون نہیں آندی حق دی آوازے سچے عاشقاں نوں جتھے ملے پھانسی گستاخ پھرن آزادے رکھ جذباتوں اس شیر والا جیڑا رکھیا غازی ممتاز رکھیا غازی ممتاز شیراں وانگوں لڑے آئے شیراں وانگوں لڑے آئے او عزت نبی پیچھے سونا سولی چڑھے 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 آئے کرو جتنی بارش ظلماں دی پر عاشق گھٹ نہیں ہوندے سانو اللہ تبارک و تعالی نے دین بھی دیتا ہے تے ایمان بھی دیتا ہے تے دین وچ بھی کوئی کمی ہے تے ایمان بھی کمی ہے دعا منگو اللہ تعالی سارے دونوں کمیاں دور آمین میرے بابا قرآن مجید اللہ تعالیٰ نے تو شان عظیم نعمت عطا فرمائی اللہ تعالیٰ دی الوہیت سارے نبیوں رسولوں دی رسالت آپ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت سب سے کتاب ہے
شکر پڑھو اللہ تبارک و تعالی نے توانو شان اس کتاب دا امین بنایا ہے. اللہ تعالی اس کتاب دے تمام حقوق اور آداب پورے کرنے توفیق. انہاں دوست احباب نے جیویں جیویں حصہ پاتا ہے اللہ تعالیٰ انہوں نے دنیا میں برکت علی بنا آخرت بخشش تے ذریعہ مغفرت ذریعہ رحمت بنا. میرے بابا ادب دی بزرگ فرماؤں نے ابتدا ہوندی انتہا نہیں ہو سکتی. ادب دی ابتدا ہے انتہا نہیں ہو سکتی. اساں بھی جڑا قرآن میں حال شریف بنایا ہے یا بنا رہے ہیں یہ میرے بابا صرف ساڈے تو جتنی طاقت بھر اسا کمینیاں تو ادب ہو سکتا ہے ساڈی طاقت بھر قرآن دی شان نہیں اسلام محدود ہے ہوتی جتنی ساڈے کو طاقت ہے اساں قرآن مجید دی تعظیم دی ابتدا کی تھی یہ دی انتہا نہیں ہو سکتی. اور پکی گل ہے جن نے سنی مسلمانوں جن نے جو کچھ بھی پایا ادب نال پایا ہے اور جن نے جو کھویا ہے بے ادبی نال کھویا. جتنی انبیاء سبحان اللہ اولیاء اہل سنت والجماعت خواجہ سلیمان توسوی خواجہ شمس الدین سیالوی خواجہ غلام حیدر سید رحمت اللہ علیہ جتنی بھی اولیاء ہیں وہ سب اس کتاب دے ہی فیض یافتہ لوگ ہیں. ولی بناؤن والی کتاب ہے ولی بناؤن والی کتاب تحقیق حیدری غوثیہ حسین سچ حسین حسین سچ حسین حج حسن پاک دے بھی حسن نوکر ہے. حق حسن یا حسن حق حسن یا حسن اور نبی شہید دی وہ بھی ایک اکھ دا نور ہے. دو میں اکھاں پوریاں ہون نہ پھر جا کے بندہ صحیح ہے. آپ صلی اللہ علیہ وسلم کی آنکھ مبارک کا ایک تارا حسن ہے دوسرا تارا حسین. اور اہل سنت جدا کرنے والے کو نہیں کہتے اہل سنت ملانے والے کو کہتے ہیں. جی میں شان اچ وڈا ہے او میں ساری محبت بھی اودے نال پہلو شان اچ وڈا ہے تے فیض اچ بھی پاک حسین تو صدقے جاواں میں یا کمینہ تے نہ پاک لوگاں دے نام لین دے قابل ہی نہیں. ایویں نا اس تو بعد رہ گئے امام حسن اس تو سید امیر معاویہ رضی اللہ تعالی صدیق عمر عثمان و علی. ایک کملیو جڑا قرآن تواڈے کول پہنچیا سارے نے وچ حصہ پایا تے تیرے کول آیا. جی انہاں نو آپس وچ وکھرا کیتا قرآن تو کلے ہو جاؤ قرآن تو کلے ہو گیا رول گیا. قرآن ساڈے جدوں قرآن تو کلے ہویا رول گیا کہ قرآن نو اساں کتھے پایا ہے ڈبیاں وچ لفافیاں وچ. حالانکہ ساڈی جُتی دا بھی ڈبا بنیا ہوا ہے شو روم. اس قوم دی زوال دے تباہی ویکھو کافراں نے کیویں سانو کیتا ہے. جدوں جُتیاں دے شو روم دے پڑے جاؤ 5-5 کروڑ دا جُتیاں دا شو روم ہے. وہ کملو جو اس قوم نو جُتی دا شعور ہوے قرآن دا شعور نہ ہوے وہ انتہائی بے شعور قوم ہوتی ہے. متا تو سمجھے تیری عزت کرامت تیرے قد کاٹھ نال ہے تیرے مال و نسب نال ہے تیری حکومت سلطنت نال لوگاں دی کثرت جمہوریت نال ہے. او میرے بابا تیری عزت عند اللہ اگر کوئی ہے کہ دو چیزاں نال ایک رسول دی ذات دوجا قرآن مجید. اے کملے انہاں نو چھڈ کے کسے جائے دے مان کی تے پھر کسے مان دے نہیں رہو. اس واسطے قرآن مجید اساں دا میرا مذہب اہل سنت والجماعت ہے. میرا شاگردی سلسلہ امام محمد رضا رضی اللہ تعالی اور میرا پیری مرید دا سلسلہ حضور سیدنا پیر مہر علی شاہ صاحب. استاد خرانہ ہوئے میرا پیر گھرانہ الحمدللہ. استاد گھرانہ نے اللہ نے بڑا وڈا دیتا ہے پیر گھرانہ بھی وڈا دیتا ہے. پیر گھرانہ بھی عرب جنب مشہود ہے استاد گھرانہ بھی عرب رہتے. احمد رضا بھی فقیر ہے میرے علی بھی فقیر. سنی مسلمانوں فقیر نال بندہ لگ جائے تو انہوں اپنا بھی پتہ لگتا ہے قرآن دا بھی نبی دا بھی ولی دا بھی انسان دا بھی. دامن چھڑ دے نا فقیر دا نہ فقیر دا پتہ لگتا ہے نہ قرآن دا پتہ لگتا ہے نہ اپنا لگتا ہے نہ رب دا لگتا ہے نہ کسی انسان دا لگتا ہے. یہ ہو جا بے پتہ انسان جیون دا حقدار ہے. میرے بابا اس مقدس کتاب دے حقوق اور آداب بنے نے دی ذات دی تعظیم دے احکام دی دی ہدایات دی دے حقوق دی تعلیم دی تربیت دا قانون دی سیرت دی سنت اور نادا اگر فی زمانہ آپ صلی اللہ علیہ وسلم دی ذات با برکات دی باطن مبارک نو ویکھنا تے پھر قرآن مجید نو ویکھ لے.
آپ صلی اللہ علیہ وسلم دی ذات و برکات کتابی شکل دی وچ قرآن مجید اگر قرآن مجید نو انسانی شکل وچ رہے تو محمد رسول اللہ دی ذات جنہ اس کتاب اور رسول جدا کیتا نہ کتاب دا رہا نہ رسول دا رہا نہ خدا دا رہا اور تینوں میں اللہ تعالیٰ اور آپ صلی اللہ علیہ وسلم دے درمیان کملے ہوئی کتاب دے ہے اللہ دے رسول کے میں بڑے نے کتاب آئی آپ صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول بڑے اور اچھا کملے کے میں امتی بڑے علاقے نال نہیں نصب نال نہیں قوم برادری نال نہیں مال و وطن نال نہیں رقبے دے جائیداد نال نہیں اچھا امتی بڑے کہ آپ اور ساڈے درمیان قرآن وسیلہ کھڑے تے اتو جدو قرآن آندا سی جبریل فرشتاں دی جماعت نال لے اوندے سن تے جدو قرآن تیرے میرے تک آیا رسول اللہ دے صحابہ نے اپنی جماعت تیرے تک پہنچائی ہے بھائی اللہ تعالیٰ کو شانو اس مقدس کتاب کو حقوق اور ادا کرنے دی توفیق بخشے کفار جتنی کفار ہیں منافقین انہوں نے پتہ ہے جس وقت یہ کتاب ہے اے امت ساڑھے ہتھے نہیں چڑھ سکتی یہ وارث والی ہے کہ کملیوں پوری دنیا پھر لو تو ہر قوم کا بہت کچھ نظر آ جائے گا کوٹھیاں گڈیاں بلڈنگ بہا جہاز پیسے ترقی سائنس سارے احانتا نظر آ جان گیا لیکن ہلاکت بھی نال ہوے گی وہ کملے وہ غریب تے ہیں مالی طور لیکن ایمان اور دین اور قرآن دی وجہ تو سارے تو بڑا کوئی امیر کوئی نہیں کملے تھے سیال شریف چلا جا لکھاں دلان دے بھوکے بھی تے جسمان دے پیٹیں دے بھوکے بھی تے دلان دے بھوکے بھی اتھے جا کے رج دے سکتے جنہوں پیٹ دی روزی دی ہوندی سی لوڑ انہوں میرا شمس الدین شال بھی آدھا دیتا اللہ دے فقیران دے آستانے دے نہ پیٹ بھوکے رہ دے سن نہ دے سے بھوکے رہ دے پیٹا میں روٹی لب دی سی تے دلہ میں رب دی ذات ملتی سی کملے انہوں پوچھنا شمس الدین شال بھی تو کیڑی کتاب پڑھی ہے باقی انسانی کتاب مانے اے خدا دی کتاب ہے انسان دی کتاب انسان نال ملا سکتی ہے لیکن انسان دی کتاب رب نال نہیں ملاؤں دی رب نال خدا دی کتاب ملاوے گی کملے بندہ انہوں نہیں آندے جڑا انسان نال ملتا ہوئے بندہ انہوں آندے نے جڑا رب نال ملتا ہوئے انہوں ویکھو تے رب یاد آوے اے پاسا ساڈا رہ گیا وہ ماریا گیا اے تے ساریا قوماں کول انسان نو انسان کتاب پڑھاوے ہندو سکھ یہودی مجوسی او تے سارے ایک دوسرے نو انسانی کتاباں نے خدا ہی کوئی نہیں تے انہاں ساری دنیا دے وچ رکھ لائے کروڑا کتاباں ارباں انسان لیکن کوئی انسان نہیں لکھا سکتا جڑا صدیق اکبر دا ثانی ہوئے عمر دا ثانی ہوئے عثمان دا ثانی ہوئے علی دا ہوئے امیر معاویہ دا ہوئے حسن حسین دا ہوئے کتاباں کروڑا تعلیمی ادارے لکھاں انسان ارباں لیکن ایک انسان بھی نہیں کھا سکتے تے قرآن تو صدقے جاواں کتاب ایک کے انسان کروڑا بنا دیتے ہیں اور ایک انسان بھی اللہ دی قدر میں بے مثل بے مثال ہے بے مثل تے بے مثال ہے کیڑا بے مثل بے مثال ساری دنیا کی کتاباں پڑھ لو نہ رب راضی نہ لوگ راضی کوئی دو گال پہ کرتا ہے کوئی دو گال پہ کرتا ہے کہ کملے جو خدا دی کتاب پڑھائی ہے نا نبی اعظم صلی اللہ علیہ وسلم نے یہ کتاب پڑھی ہے اللہ تعالی نے فرمایا رضی اللہ عنہ و رضوا عنہ محبوبہ ہے میرے تو راضی نے میں نہ تو راضی اصل سانو انسانیت مت دا شعور ہی نہیں رہا اسا کھاون پیون گڈی کوٹھی پیسہ جات مانگ جدوں دا شعور سانو اے ملے ہے اے شعور ہے ہن سانو سارا کچھ یورپ پہ نظر آوندا ہے ہر بندہ دا کوٹھی وڈی ہوئے گڈی وڈی ہوئے فلانی ہو کملے ہر شے وڈی ہوئے گی تو وڈا نہیں ہوے گا قیامت والے دن تے پیش ہونا ہے خدا دی بارگاہ تو اپنی کوٹھی نہیں پیش کرے گا گڈی نہیں پیش کرے گا رقبہ نہیں پیش کرے گا تو آپ نو پیش کرے گا تے آپ نو کی پیش کرے گا کیا کہے گا مولا کریم میں آیا کھڑا کملیا اتھے قد کاٹ نہیں پیش ہونے اتھے صرف دل پیش ہونے نے اللہ تعالیٰ نے فرمایا وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ جیدہ بندہ دیو ہے جیدہ تقوی ہوئے جیدہ دل چوے جیدہ دل تقوی ہوندے نا او دے نزدیک اللہ سے سارے نشانے دی عزت بھی ہوندی اور احترام بھی میرے بابا متا تو سب سمجھو
اساں ادب دی انتہا کر دیتے نہیں، اب یہ ابتدا ہے۔ متا تساں سمجھو بھی اساں نویں شے بنائی ہے۔ ایمانداری نال تساں ساڈے اہل سنت والجماعت دے علماء کتاباں لکھ دین کہ جات فقیر مسلمان نے، او بھی مردے نے، او بھی مردے نے، قبر دوواں دی کو، قبرستان دوواں دا کو، تے فقیراں دے دربار تے مزار تے ہلاب کیوں چڑھائے نے؟ او آندے نے اس واسطے تاکہ پتہ لگے خاص ہو رے عام صدقے سارے بنے نے، یہ قرآن دے صدقے ہی سارے بنے نے، تے جیندے صدقے سارے بنے نے۔ درباراں دے حالات نے تے حیران نہیں ہوندے، تے جڑے حیران ہوندے نے سانوں نواب بھی کہندے ہیں، کی کہندے ہیں کملے قرآن مجید ساریاں دی ماں ہے۔ کون سا ولی ہے جو قرآن کے بغیر بنا ہے؟ تے جڑے درباراں وزاراں دے اوتے پیسے لاؤن انہاں دی تے تعریف کر دے تے جنہاں خدا دی کتاب دے اوتے لایا ہے۔ خدا میں یہ نہیں کہتا کہ جہاں قرآن میں ولی ہو وہاں قرآن ہوتا ہے، ٹھیک ہے ولی کی بڑی بات ہے، لیکن اللہ دی قسم میں 101% یقین کر سکدا جے دے کول قرآن ہے او دے کول ذات رسول ہے۔ دو عظیم چیزاں نے سنی مسلمانوں، جے کوئی دنیا آخرت بچاونا چاہندے ہو نا تے انہاں نال ہی اللہ دی قسم میں ہندو نو ویکھیا ہے ہاتھ موبائل وچ نا تے پانی نام اترتی پئی تو پیندا پیا بے شک۔ میں کہ مولا یہ بھی آدم دا پوترا، ساں بھی آدم دا پوترا، کالے دے کول کالے دے ہو سکدا ہے ساڈے کول کوٹی گڈی تو بڑا ہوے، لیکن موتر کیوں پیا پیندا ہے؟ او پھر دماغ ہے انہاں کا کملیا اپنی عقلاں نہیں بچاؤندیاں، نبی دی شریعت بچاؤندی۔ حلال حرام پاک پلید جائز نہ جائز اے جو کچھ ہے اے رسول دے کتاب دا صدقہ ہے۔ اے آج انسانی حیوانی کی تمیز ساڈے وچ کھڑی ہے تے اے قرآن مجید دا صدقہ ہے۔ قرآن مجید نو چھڑواون کیتے ساری دنیا ٹل لا رہی ہے کہ ساڈیاں کتاباں پڑھو، ساڈے والا یہ ملے گا، یہ ملے گا، یہ ملے گا۔ میں کہ کنجرو سارے کتاباں پڑھا لو، ایک دفعہ بھی سب کچھ مل جائے گا، خدا ملے گا؟ کملا انسان نو خدا نہیں ملا تو پھر انسان ہی نہیں رہی۔ یہ قرآن ہے جو صرف خدا کو ملا، اس لیے خدا کی طرف سے آیا ہے اور خدا کی طرف لے جائے گا۔ سجے کھبے انساناں تو جتنی کتاباں لے لو کدی نہ خدا دے بنو گے نہ انساناں دے بنو گے، جدو دے نہیں بنو گے آپس دے نہیں بنو گے۔ دعا ہے اللہ رب العالمین تانوں سانوں ایمان، اخلاص، ادب، غیرت نصیب فرماوے، قرآن مجید کے تمام حقوق اور آداب، حدود و برکات نصیب فرماوے۔ یہ احکام، علوم، یہ ہدایت، یہ قانون، یہ سیرت سانو اللہ تعالی بارک و تعالی نصیب فرماوے۔ ربنا اغفر لوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔